بہت ہی شرمناک اور گھٹیا حرکت۔ پاکستان، جنہوں نے آتنکواد کو پناہ دے کے آج دیش بھر میں پاکستان کے ساتھ آتنکواد کا نام جڑتا ہے، کالے اکھروں میں لکھا گیا ہے، جنہوں نے ہمارے دیش میں بے قصوروں کو مارا اور جنہوں نے اب اتنی گری ہوئی حرکت کی، ایک طرف جہاں آتنکواد کو پناہ دی، اس سے تو بدنام ہوئے تھے، اب مائنارٹیز کے اوپر، جہاں پہلے ہندو لڑکیوں کے اوپر اور اب سکھوں کے، اب ایک گردوارہ صاحب سے لڑکی کو آپ اٹھا کے جبراً اس کو دھرم بدلنے کے لیے مجبور کر کے اس کا نکاح کیا جائے، اس سے اور گری ہوئی حرکت کیا ہو سکتی ہے؟ کس حد تک عمران خان صاحب گر سکتے ہیں؟ واہگرو جی کا خالصہ، واہگرو جی کی فتح۔ ساتھ سنگت جیو، بڑے دکھ والی گل آ کہ اج اسیں لاہور دے وچ آں۔ جو حادثہ ہویا کل ننکانہ صاحب دے وچ گرنتھی سنگھ اوہناں دی لڑکی دے نال، اوہ کنی سچائی آ، کنا جھوٹھ آ، ایہدے بارے سانوں کوئی پتہ نہیں ہے۔ اسیں ایتھے کنونشن واسطے آئے سیگے، پر اج اسیں اپنی سکھ سنگت دے نال کھڑے آں۔ اگر ایہہ مطلب اس طرح دا ہویا کہ ساڈیاں لڑکیاں نوں اغوا کیتا گیا، ہجے 2-3 ہفتے ہی ہوئے نیں کہ کشمیر دیاں لڑکیاں نوں اسیں اپنیاں بھیناں بنا کے اوہناں دے گھر وچ پہنچیا، ساڈیاں لڑکیاں دے نال ایہو جیہا ہویا، جبر جناح ہویا، تے اسیں اکدم اوہدے برخلاف ہیگے آں۔ ساتھ سنگت جنی وی ننکانہ صاحب دی آ، اوہ بڑی ہی اداسی ہوئی آ تے اوہناں دے پروار دے پچھے پریشر پیا ہویا کہ لڑکی نوں پیش کرو، لڑکی ہجے تک پیش نہیں ہوئی۔ اسیں ایتھے آئے آں کنونشن واسطے، اسیں وی کنونشن نوں بائیکاٹ کراں گے۔ اسیں ساتھ سنگت دے نال آں، جو وی حکم ہووے گا ساتھ سنگت دا۔ ایہہ ساڈیاں وی غلطیاں، اسیں ایتھے آئے آں۔ چلو، اوہ وقت کچھ ہور سی۔ اسیں جو کرتارپور جرنی ٹو کرتارپور دا وی سیگا، اسیں اپنیاں بساں تے کاراں جیہڑیاں اسیں ہیلی فیکس توں شپ کر دتیاں سی انگلینڈ تک، اوتھوں اسیں ترنا سیگا۔ اگر ایہو جیہا کم ہویا تے اسیں اوہ وی بند کراں گے۔ اسیں ساتھ سنگت دے نال آں، جو وی حکم ہووے گا ساتھ سنگت دا اسیں کراں گے۔ اسیں ایتھے بیٹھے آں لاہور دے وچ، جو وی خبر آئے گی اسیں ضرور دساں گے۔ سو جو وی ساتھوں ہویا، اسیں وی پریشر پا کے ایتھے دی عوام نوں، عوام دا کوئی قصور نہیں ہے، جو کچھ ہویا اوہدی سچائی آ، اوہدا پہلاں پتہ کراں گے وی سچائی دے وچ کی ہیگا۔ اسیں ننکانہ صاحب وی کل جاواں گے، جا کے پتہ کر کے آپ جی تک ایہہ پوری خبر پہنچاواں گے اوتھے جا کے۔ سو اینے کو شبداں دے نال میں واہگرو جی کا خالصہ، واہگرو جی کی فتح۔ بیٹا، کیا نام ہے آپ کا؟ جگجیت کور۔ آپ نام کیا رکھا ہے، اسلامی نام؟ عائشہ۔ آپ نے اپنی مرضی سے اسلام قبول کیا ہے نا؟ جی۔ کوئی زبردستی تو نہیں؟ نہیں۔ اچھا، نکاح بھی اب اپنی مرضی سے کر رہے ہو نا؟ جی۔ کوئی زبردستی تو نہیں؟ نہیں۔ بیٹا، ایج کتنی ہے آپ کی؟ 19 سال۔ اچھا، گھر سے کوئی چیز تو نہیں لے کے آئے، کوئی زیور وغیرہ یا کوئی قیمتی چیز؟ نہیں۔ کوئی قیمتی کاغذات وغیرہ؟ نہیں۔ دونوں پڑھیں، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ست سری اکال۔ جس طرح آپ سب جاندے ہو کہ پچھلے 2-4 دناں توں اک مسئلہ، اک ساڈی دھی، ساڈی بھین، اوہدا اک مسئلہ جیہڑا ہے اوہ ساریاں دے سامنے آ چکیا ہے اور وکھ وکھ ویڈیوآں اوہدیاں وکھ وکھ ٹی وی چینلاں راہیں اور چڑھدے تے لہندے پاسیوں سوشل میڈیا دے راہیں کجھ ساڈے کول پہنچ رہیاں نیں اور کجھ ساڈے ولوں اودھر جا رہیاں نیں۔ در حقیقت اسلام دھرم اک بہت ہی مہان دھرم ہے اور نہ ہی اسلام دھرم جیہڑا ہے اوہ زبردستی دا جیہڑا ہے اوہ حکم دیندا ہے۔ لیکن ایہدے وچ کجھ اجیہے ماڑے لوک نیں، کجھ اجیہے گندے آنڈے نیں جیہڑے نہ صرف اسلام دھرم نوں بدنام کردے نیں، بلکہ اوہ پاکستان دے وچ جیہڑی سکھ مسلم دوستی ہے، سکھ مسلم بھائی چارہ ہے، اوہنوں وی خراب کر رہے نیں۔ میں بذات خود تے اس ویڈیو راہیں اوہناں دا نام نہیں لے سکدا، لیکن جو میرے ویر میرے ارد گرد کھلوتے نیں، سارے میرے کول آئے۔ کجھ لوکاں نے کجھ ویڈیو کلپس دتیاں، کجھ نے اوہناں بارے دسیا کہ ایہہ اوہی پریوار ہے جنہاں دے پریوار ولوں کجھ جگہ دے اپر قبضہ وی کیتا گیا ہے، جو پچھلے کجھ سمیں توں ہو رہیا ہے۔ اگر اس ویڈیو نوں یا اس گل نوں تسیں سمجھن دی کوشش کرو گے تاں در حقیقت تہانوں اک ہور گل وی تہاڈے سامنے آئے گی کہ کل اک کانفرنس سی گورنر صاحب دے، فیر کرتارپور دی کوریڈور، اوتھوں کجھ کشمیری جیہڑے سکھ ویر سی، اوہناں نے سکھ بچیاں نوں بچایا اور اوہدے باوجود فیر ایہہ کم، ایہہ سارا کجھ تہانوں اک گول مول، اک گیم جیہا نظر آئے گا کہ ایسے ٹائم ہی ایہہ کم کیوں کیتا گیا۔ حالانکہ 550واں گرپرب آ رہیا سی، ایسے ٹائم ایہہ کم کیوں کیتا گیا؟ ایہہ ایسے کر کے کیتا گیا کہ پاکستان the government نوں بدنام کیتا جاوے، پاکستان دے ایہہ جیہڑے سکھ مسلم بھائی چارہ ہے، ایہنوں بدنام کیتا جاوے۔ اور ایہہ اک خاص گروہ ہے۔ اسیں پاکستان the government نوں ایہہ اپیل کردے ہاں کہ اس خاص گروہ نوں پکڑیا جاوے، کیونکہ ایہہ ایتھے تک ملوث نہیں نیں۔ ایہناں دے کجھ آؤن والے کجھ ہور وی ایہو جیہے پلانز نیں، جنہاں نوں آپاں مل کے جیہڑا ہے اوہ ناکام کر سکدے ہاں۔ اور میں ایہہ وی پاکستان the government اگے اور جیہڑے ساڈے ریلیونٹ اتھارٹیز نیں، اوہناں اگے اک پورے سکھ ولوں ایہہ اک ریکویسٹ کردا واں کہ جو وی ساڈی منگ ہے، اس منگ نوں جلد از جلد جیہڑا ہے اوہ کمپلیٹ کیتا جاوے۔ دھن واد جی۔ دوستو، میں ہاں پنجابی پرچار سٹوڈیو توں احمد رضا۔ اج خاص مدے تے گل کراں گے اور اوہ مدعا ہے ننکانہ صاحب دے اندر جیہڑی ساڈی دھی، جیہڑی ساڈی بھین، اس دا اغوا کیتا گیا ہے اور انڈین میڈیا نے جیہڑا پچھلے 2-3 دن توں جس طریقے نال اس نوں سامنے لے کے آئے نیں، اوہ اس طریقے ہے جیویں اک پوری اس پاکستانی ریاست دا اک پری پلان ایجنڈا سی، جس نوں اس نے کمپلیٹ کیتا ہے۔ بہت ہی برا لگدا ہے اور بہت ہی برا ہے ایہناں دوناں دیساں واسطے کہ اک دوسرے نوں نیواں وکھان واسطے ایہہ ایسے ایشوز نوں اس طرح منفی پروپیگنڈا بنا کے پیش کردے نیں، جیہدے دوران مذہباں دے وچکار آپسی اک کڑتن، اک نفرت جیہڑی ہے اوہ جنم لیندی ہے۔ جتنا وی ایہہ ایشو ہے، یقیناً جس طرح میں پہلے کہہ چکا ہاں، اوہ صرف سکھاں دی دھی یا بھین یا ننکانہ صاحب دی بیٹی نہیں ہے، اوہ پورے ساڈے پنجابیاں دی عزت ہے۔ اس ایشو نوں اتنی جلدی اس طریقے نال جس طرح انڈین میڈیا پیش کر رہی ہے، اس طرح پیش کرن دی کوئی لوڑ نہیں۔ ایہدے وچ جتنا گورنمنٹ تے دباؤ اس ٹائم ہے یا کہ اس توں ہٹ کے وی گورنمنٹ تے دباؤ آنا سی، تھوڑا جیہا اس تے ٹائم دے دتا جاوے تاکہ ایہدے تے دیکھیا جاوے کہ اصل ایشو ہے کی۔ اک چیز سانوں سامنے رکھنی چاہیدی ہے، جیہڑی اسیں سکھ دوستاں دے نال جو اسیں گل بات کیتی اج پورے دن دے وچ، تن چار دوستاں نال جنہاں نال گل ہوئی، اوہدے وچ ایہہ وی کہیا جا رہیا ہے کہ اس مدعے نوں اس طرح وی اسیں ویکھ رہے ہاں کہ ہو سکدا ہے کہ انڈین ایجنڈا کرتارپور نوں جتنا ایہہ سبوتاژ اس جتنا پروجیکٹ ہے اس نوں کرن تے ہوئے۔ ایہی گل ہے کہ ساڈے اوہ سکھ بھین بھرا جیہڑے کینیڈا توں، جیہڑے امریکہ توں، جیہڑے یو کے توں انٹرنیشنل سکھ کنونشن واسطے ایتھے پہنچے ہوئے نیں، اوہ اس ایشو نوں اس طریقے نال نہیں دیکھ رہے۔ اوہ سدھا سدھا جس طرح انڈین میڈیا اس نوں پیش کر رہی ہے، اس طریقے نال دیکھ رہے نیں۔ سو ساڈی بینتی ہے اوہناں سکھاں دے اگے وی کہ اس نوں صرف سکھاں دا دھارمک ایشو نہ بنایا جاوے، اس نوں اس سٹیٹ دا، اس پنجاب دی دھی the issue ہے اور اس نوں ویکھیا جاوے کہ ایشو ہے کی، اصل مدعا ہے کی، اصل مدعے تک پہنچیا جاوے، فیر اس تے گل کیتی جاوے۔ ایہناں نوں مذہباں دے وچکار آپسی نفرت دی بنیاد ایہہ دونوں سٹیٹس ایہہ بنانا چھڈ دین، جس طرح انڈیا میڈیا بنا رہی ہے۔ اور تھوڑا جیہا ایہدے تے اوہ سکھ کمیونٹی جنہاں دی دھی بھین ہے، اوہناں دے نال مل کے اس اصل ایشو نوں، اس اصل مدعے تک اس طرح جدوں پہنچ جائے گا، تے یقیناً اگر ایہہ ہویا ہے تے بہت غلط ہے۔ اگر ایہہ ہویا ہے تے اسیں وی، انڈین میڈیا کی چیز ہے، اسیں اگر کوئی اس طرح دا کردار ہے تے اسیں اس دی بھرپور نندیا کراں گے، اور جس طرح نندیا کرن دا حق ہوندا ہے، اسیں بالکل اس طرح کراں گے۔ اور جیہڑی ساڈی سٹیٹ ہے، اسیں سٹیٹ تے وی دباؤ پاواں گے کہ اس طرح کیوں ہویا ہے اور ایہہ کس طرح ہو سکدا ہے کہ جس طرح پورٹریٹ کیتا جا رہیا ہے، اس تے بلیو کرن نوں دل نہیں کردا۔ سو اوہی گل ہے کہ تھوڑا انتظار، اس نوں ٹائم دینا چاہیدا، اس توں بعد ایہدے تے، اس مدعے تے یقیناً گل بات ہوئے گی۔